مختلف بحث مباحثے ہیں معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے۔ کچھ آخدیں معراج ہوئی نہیں، کچھ آخدیں خواب وچ ہوئی ہے، تے جدوں کوئی وس نہیں لگدا پھر آخدیں اس تاریخ نو نہیں ہوئی تے نبی نے کیڑا یہ رات منائی ہے، یا نبی نے کیڑا نفل پڑھے ہیں، یا کوئی قرآن خوانی کیتی۔ میرے دوستو اور بزرگو، جھلیاں نو یہ نہیں پتہ کہ معراج لفظ وچ ساری ایت دا ترجمہ و تفسیر موجود ہے۔ معراج، معراج کہڑے لفظ ہیں؟ میم، عین، رے، الف اور جیم۔ میم محمد مصطفیٰ کو کرائی گئی، میم محمد مصطفیٰ کو کرائی گئی، عین عرشوں تک جا کے کرائی گئی۔ رولا تے مک گیا کہ اتنے تک جی کرائی گئی تے اتنے تک کرائی گئی۔ اللہ تبارک تعالیٰ نے لفظ معراج چی گل ساری ایت دی تفسیر دس دیتی ہے۔ میم محمد مصطفیٰ کو معراج کرائی گئی، عین عرشوں تک جا کے کرائی گئی، رات کے وقت کرائی گئی، الف اللہ نے کرائی اور جیم جاگتے ہوئے کرائی گئی۔ گل تے اتھے ہی مک گئی۔ اللہ تبارک و تعالیٰ نے لفظ ہی اتنا سونا دے دیتا ہے، جس نو اس لفظ دے حرفاں دی سمجھ آ گئی تے لفظ دے حرفاں دے وچ انہاں رمزاں دی سمجھ آ گئی، اس نو سارا سمجھ آ گیا، سارے شک مک گئے۔ کوئی آخدے نہیں مسجد حرام تک کرا گئی، عین نے دسیا نہیں عرشاں تک کرائی گئی۔ کوئی آخدہ ستیاں پینوں کرائی گئی، جیم نے دسیا جاگداں کرائی گئی۔ میرے دوستو اور بزرگوں، اور رب دے قرآن دی طرف چلیے۔ رب دا قرآن کی آخدہ ہے سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام۔ پاک ہے او ذات سونی اللہ دی پاک ذات، بے عیب اللہ دی ذات، مالک و ملک اللہ دی ذات، سونے خالق اللہ دی ذات، سونے رازق اللہ دی ذات، کن فیکون دے مالک اللہ دی ذات، علی کل شیء قدیر اللہ دی ذات۔ اللہ نے پہلا لفظ ہی ایسا لگایا کہ جنہاں دے شک تے وہم ہیں پہلے لفظ دے نال ہی ملیا میٹ ہو جاون۔ یہ جڑے دماغ سوال اٹھتے ہیں نا، کس طرح گئے تے کس طرح آئے تے تھوڑی جہی دیر دے وچ تے 7 آسمان تے زمیناں تے سفر تے جھٹ دے وچ تے انہاں آسماناں چوں گزرے کیویں تے واپس کیویں آئے تے اٹھے کیویں گئے تے گلاں کیویں کیتیاں۔ اللہ نے فرمایا سبحان الذی، انہاں تے غور کرنا چھوڑو، جدوں کرائی میں اللہ ہے، پھر میں اللہ تے او ہاں جدوں تسی کچھ نہیں سی تے میں بنا دیتا سی، جدوں کچھ نہ ہو سو تے میں تھانوں اٹھا لواں گا۔ میں اللہ تے او ہاں، مالک ہاں، اتنیاں قدرتاں والا ہاں، جدوں کرائی میں اللہ خود ہے، پھر میریاں پاوراں تے شک کیڑی گل دا۔ اگر میں حضرت آدم علیہ السلام نو آسمانہ تو زمین تے لیا سکتا 7 آسمانہ جو گزار کے، اگر حضرت حوا نو آسمانہ تو گزار کے زمینہ تے لیا سکتا، اگر میں محمد مصطفیٰ دے ایک مقتدی ادریس علیہ السلام نو زمین تو آسمانہ تے لے جا سکتا، اگر میں حضرت عیسیٰ علیہ السلام نو زمین تو آسمانہ تے اٹھا سکتا، پھر آسمانہ تو قرب قیامت واپس لے آ سکتا، اگر میں خادم محمد مصطفیٰ حضرت جبرائیل علیہ السلام نو روزانہ لے جا بھی سکتا، لے آ بھی سکتا، تے میرا تے سونا محبوب ہے، اے تے او سونا محبوب والا سوف یعطیک ربک فترضی، اے تے او سونا محبوب لولا کلمہ اظہرت ربوبیت، سونیا تینوں نہ بنادا کچھ بھی نہ بنادا۔ محمد نو صدیا خدا راتی راتی، دسے بھید مخفی بلا راتی راتی۔ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، محمد نو صدیا
خدا راتی راتی دسے بھید مخفی بلا راتی راتی عرشاں تو ہو کے او فرشاں تے آیا گناہگاراں نو بخشوا راتی راتی او عرشاں تو ہو کے فرشاں تے آیا گناہگاراں نو بخشوا راتی راتی۔ پاک ہے وہ ذات جس نے اپنے خاص بندے کو بے عبدے ہی، خاص بندے کو، عام بندے کو نہیں، خاص بندے کو سیر کرائی رات کے تھوڑے سے حصے میں، لیلم قلیل، رات کے تھوڑے سے حصے میں۔ اللہ تبارک و تعالیٰ، میرے دوستوں اور بزرگوں، حضرت اماں عائشہ الصدیقہ تو ایک حدیث پاک ہے، اس جو ذریعے ابہام پہنچایا جاندہ ہے، پھیلایا جاندہ ہے کہ آپ فرمایا ساری رات میں ویکھدی رہی محمد مصطفیٰ میرے نال دوسرے بستر دے اتے موجود رہے، میں جدوں بھی اٹھی سونے آقا موجود سن حجرہ مبارک دے اندر، لہٰذا آپ نو معراج ہوئیے منامی خواب دے وچ ہوئیے۔ میں آکھیا اسی تے اماں عائشہ الصدیقہ دے قدماں دے اتے جانا وارن آلیاں سونے دے ذریعے حدیث آئی ہوئے تسی منیے کیویں نہ، حدیث یہ بھی سچی ہے، پر میرے محمد مصطفیٰ نو کیڑا ایک واری ہوئی ہے معراج۔ آپ تے او نے صحابہ نے پوچھا یا رسول اللہ اساں بھی صائم الدہر بن جائیے، پورا سال روزے رکھ دے رہا کریے؟ آپ فرمایا نہیں، اے میری گل ہے، کیا تساں مینوں اپنے جہا سمجھ دیو؟ میں تے او ہاں جڑا سحری بھی اتھے کردا، افطاری بھی اتھے کردا۔ میرا سونا محمد مصطفیٰ تے ہر وقت معراج ہے، مگر اے جڑی معراج ہے جسمانی ہے، اس دی دو وجوہات ہیں۔ ایک تے حضرت اماں عائشہ الصدیقہ مکے چ ہوئیے تے حضور اماں عائشہ الصدیقہ آپ دی زوجہ محترمہ آپ دے گھر جڑی ہیں مدینے چ آئی ہیں، لہٰذا مدینے دے وچ کسے ہور معراج دی آپ نے گل کیتی ہے۔ دوسری گل اگر خواب دے وچ معراج ہوئی ہوندی تے پھر مکے دے اندر تھڑتھلی کیوں پیندی، پھر تڑف کیوں جاندے کافر؟ خواب وچ تے اسیں بھی خواب دے وچ اسی پہنچ جانے ہاں کراچی تے امریکہ تے انگلینڈ تک، صبح اٹھ کے دسیے اساں خواب وچ امریکہ پہنچ گئے ہاں، اساں انگلینڈ پہنچ گئے ہاں، سعودیہ پہنچ گئے ہیں، اللہ والے مکہ مدینہ بھی تے پہنچ رہے ہیں نا۔ میں خواب وچ پہنچیا تے کسے خیال نہیں کرنا، اس آکھنا یار جی تو خواب ویکھ لیا ہے، دور سفر کر لیا تے میں بھی تے ویکھدا روز، اس وچ کیڑی نویں گل ہے؟ مسئلہ واضح ہو گیا کہ حضور نے آکھیا سی میں جیندا جاگدا ہے معراج کیتی ہے، عرشاں تے گیا بھی ہاں تے آیا ہی ہاں، تاں مکے والے تڑفے سن، تاں رولے پے گئے سن، اور دوڑدا دوڑدا ابو جہل آیا سونے صدیق اکبر دے کول۔ گلے پھر سجنا نو دیتے جانے نا، سجنا دے بارے ہون تے مکے والیاں نو بھی میتھے اکثر آکھدا ہونا، کافراں نو بھی پتہ سی محمد مصطفیٰ دا یار صدیق اکبر ہے، اگر گلا دیونا سونے دا تے پھر سونے دے یار نو جا کے دئیے۔ گھر والے تے سجنا نو گلے دیتے جانے نا، انہاں کافراں نو پتہ سی کہ اگر محمد مصطفیٰ دے بارے کوئی گلا دینا ہے تے جا کے اس دے یار صدیق اکبر نو دئیے، تے اج دے مسلمان اس نو یار ہی نہیں مندے۔ تے سونے نے گل مکا دیتی، آکھیا تسی منو نہ منو میں تے اپنے قدمہ دے نال لٹایا ہویا ہے، تسی منو نہ منو میں جانا میرا یار جانے، میں تے اپنے قدمہ دے نال لٹایا۔ فرمایا اس طرح ہاتھ پکڑ کے جس طرح ہون ابو بکر تے عمر میرے نال کھلوتے ہیں، کل قیامت دن بھی اسی جدوں قبراں چ اٹھائے جاسوں تے اس طرح میں انہاں دے ہاتھاں دے وچ ہاتھ ہون گے تے دوویں یار نال ہون گے۔ میرے دوستو اور بزرگوں گل مک گئی، جدوں سونے نے نال سما لیا تے پھر کیوں نہ آکھی جدوں ابو جہل آیا کہ آکھدا ہے صدیق اکبر اے ابو بکر تیرے یار نے اج گلاں ہی مکا دتیاں نے۔ آکھیا اے لئین دس میرا یار کی آکھدا ہے؟ آکھن لگا اے ابو بکر تیرا یار آکھدا ہے رات دے تھوڑے جے حصے دے وچ میں مسجد حرام تو مسجد اقصی تک گیا، مسجد اقصی تو پہلے آسمان تے گیا، پہلے تو دوجے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں آسمان تے گیا، میں جنتا بھی ویکھ آیا، میں
دوزخ دی اتوں پل سرات بھی ویکھ آیا، میں فرشتاں نو بھی مل آیا، کل نبیاں دی امامت بھی کر آیا واں، میں رب دے نال گلاں بھی کر آیا تے واپس بھی آ گیا واں۔ اے ابو بکر صدیق، تیرے یار نے آج گل ہی مکا کے رکھ دیتی ہے، اگے زمین دیاں گلاں سناندا سی، ہن آسمان دیاں گلاں بھی سنان لگ گیا ہے۔ ہن تے من جا کے تیرا یار جیڑا ہے اپنے کولوں گلاں بناندا ہے۔ سونا صدیق اکبر جلالت چاہندا ہے، آخدا ہے او لعین، اگر ایک گل میرے محبوب محمد مصطفیٰ کیتی ہے تے میں تے او صدیق ہاں، اگر اس تو ود بھی میرا محبوب کوئی گل آکھے میں او بھی منن نو تیار ہاں۔ اس تے سانو آکھیا ہے اللہ ایک ہے تے اساں بن ویکھے من لیا۔ انہاں نے تو سانو آکھیا ہے اے کلام جڑی اتر دی پئی ہے اے رب دی کلام ہے، اساں اتر دی نہیں ویکھی تے من گیا۔ انہاں نے تے آکھیا جنت ہے اساں من گیا، انہاں آکھیا دوزخ ہے اساں من گیا، انہاں آکھیا میرے کول جبرائیل آ کے تے ہن گیا اساں من گیا۔ اسی تے بن ویکھے مان گئے ہاں تے اے تے تو آکھنا ہے اس نے خود آکھیا ہے تے پھر میرے محبوب نے آکھیا تے پھر سچ ہی آکھیا اسی۔ مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی، مل کے پڑھیے، مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی، نہیں بھولی ہے امت کو، نہیں بھولی ہے امت کو وفا صدیق اکبر کی۔ حضور دے سونے یار نے آکھیا اگر میرے محبوب آکھیا تو جی بسم اللہ انج منیا۔ آپ جدوں پتہ لگیا تھوڑے یار نے تھوڑے کول پوچھنا بھی گوارا نہیں کیتا، ایک کافر نے آکھیا ہے تیرے یار نے گل کیتی ہے، اتھے ہی کھلو گئے نے چوک وچ تے اعلان کر دیتا نے میرا یار سچ آکھدا ہے، تصدیق کر دیتی ہے۔ آپ فرمایا رب نے مینوں پورے کائنات دے نبیاں دے اوتے مصدق بنا کے بھیجا ہے، تصدیق کرن والا تے میرے محبوب سونے یار ابو بکر نو میری تصدیق کرن والا بنا کے بھیجا ہے۔ اگے صرف او صدیق سی، ہن تو صدیق اکبر ہوے گا۔ پھر صدیق اکبر نا اتنا مشہور ہویا لوکاں نو ابو بکر بھول گیا۔ میرے دوستو اور بزرگو، اے حضور دا اعزاز ہے، حضور دی محبت ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا قد جاءکم برہان من ربکم، بے شک اساں تھوڑی طرف تھوڑے رب دی طرفوں ایک سوہنا جہا معجزہ بن کے محمد مصطفیٰ آ گیا ہے، اساں بھیج دیتا ہے معجزہ بنا کے۔ سمجھ آیا سارے نبیاں نو معجزے عطا ہوئے نے، کسے نو ایک، کسے نو دو، کسے نو تین، کسے نو چار، مگر جدوں واری آئی میرے محمد مصطفیٰ دی رب فرمایا قد جاءکم برہان من ربکم، میں تے اپنے محبوب نو ایک دو معجزہ نہیں دتا، سر دے وال تو پیر دے نو تک معجزہ بنا کے بھیجے۔ باقی نبی اپنی نبوت دی دلیل دین واسطے معجزے وکھایا کردے سن، مگر میرے محبوب آکھیا کردے سن معجزے وکھانا میرا کام ہے، تسی خود منگو کیڑا معجزہ منگدے ہو میں وہ پورے کرساں۔ کسے نے زمین تے آکھیا پتھر چلن تے پتھر چلے، کسی نے آکھیا پتھر بولن تے پتھر بولے، کسی نے آکھیا درخت بولن تے درخت بولے، اگر کسی نے آکھیا نہیں زمین دیاں گلاں چھوڑو چاند دیاں گلاں کرو، سورج دیاں گلاں کرو، آپ نے سورج موڑ وکھایا، چاند توڑ وکھایا۔ میرے دوستوں اور بزرگوں، ہر نبی نو اللہ تبارک و تعالیٰ نے ہر ایک نو کوئی نہ کوئی معجزہ عطا کیتا۔ میرے سونے آدم علیہ السلام نو ابو البشر ہون دا معجزہ عطا کیتا، حضرت ادریس علیہ السلام نو جیندیاں جنت وچ جان دا معجزہ عطا کیتا، حضرت موسیٰ کلیم اللہ نو ید بیضا دا معجزہ عطا کیتا، حضرت عیسیٰ نو روح اللہ دا معجزہ عطا کیتا، حضرت یوسف نو سونے حسن و جمال دا معجزہ عطا کیتا۔
حضرت یعقوب نو اکھاں واپس ملن دا معجزہ عطا کیتا، داؤد علیہ السلام نو لوہا پگھلان دا معجزہ عطا کیتا، یونس علیہ السلام نو مچھلی وچ جیندے رہن دا معجزہ عطا کیتا، ابراہیم علیہ السلام نو اگ وچ گلو گلزار بنان دا معجزہ عطا کیتا، حضرت اسماعیل علیہ السلام نو چھری تلے بچ جان دا معجزہ عطا کیتا۔ رب نے ہر ایک نو حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آنچ خوبا ہما دارن تو تنہا داری، کہ ساری کائنات نو کوئی ایک معجزہ، دو معجزے، تین معجزے تینو سراپا معجزہ بنا کے بھیجے۔ اور یہ مسئلے دی گل دستا چلا جاواں، تمام نبیاں دے امام الانبیاء محمد مصطفیٰ بنان واسطے رب نے معراج کرائی ہے۔ نبیاں نو محمد مصطفیٰ دا پریکٹیکلی امتی بنان واسطے رب نے معراج کرائی ہے، کہ جدوں نماز پیچھے پڑھسن کوئی آکھے جی آدم علیہ السلام گزر گئے، پہلے گزر گئے، آخری نبی عیسیٰ علیہ السلام بھی تقریباً 600 یا 650 سال حضور تو پہلے گزر گئے ظاہری طور تے، تے ہون جناب وہ کس طرح رب نے سارے مسئلے معراج دے وچ سمجھا دیتے کہ نبی انج نہیں مردے جویں تو تے میں مر جانے ہیں، انج نہیں مردے نبی، نبی جڑے ہیں وہ جیندے ہی ہونے، بس کل نفس ذائقۃ الموت، صرف موت دا ذائقہ چکھ دے، موت دا ذائقہ چکھ دیں، اس جہان تو اس جہان وچ بدل جاندے ہیں۔ موت دا مطلب یہ نہیں ختم شد، رب نے اس واسطے قرآن دی آیت وچ گل سمجھا دیتی، کل نفس ذائقۃ الموت، ہر ایک نے موت دا ذائقہ چکھنا، ہر ایک نے، نبیاں دی گل نہیں ہو رہی، میری تیری بھی یہی گل ہو رہی ہے، کل نفس ذائقۃ الموت، موت دا صرف ذائقہ چکھنا ہے، اس تو بعد کی ہونا ہے، اس جہان تو عالم برزخ وچ بدل جاونا ہے۔ اور رب نے سمجھایا کہ اگر تھانوں شک ہے تے آؤ میں محمد مصطفیٰ نو معراج کران لگا مسجد اقصیٰ دے وچ، نماز جیندے پڑھ دین کہ مردہ، نماز جیندے پڑھ دین کہ مردہ، جیندے پڑھ دین نا۔ رب نے وکھایا کہ اے دیکھو میرا نبی امام الانبیاء ہے، پیچھے 1,24,000 پیغمبر کھلوتے ہوئے، نماز پڑھی جا رہی ہے، پھر جیندے سن تے پڑھ رہے سن، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، او میری عالم دی نظر تو چھپ گئے نے۔ امام احمد رضا خان بریلوی گل مکا دیتی، آکھیا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، اللہ دی قسمیں تو زندہ ہے، اللہ دی قسمیں تو زندہ ہے۔ میرے دوستو اور بزرگو، کس واسطے کہ جدوں آپ نو بنایا گیا امام الانبیاء، اتھے رب نے ظاہر کیتا کہ تساں آکھدے ہو کہ فلاں نبی کو لے معجزہ ہے، فلاں نبی کو لے معجزہ ہے، پھر سمجھ لو نقطے دی گل، انہوں نے اللہ نے اعزاز دیتے ہیں، انہوں نے شانہ دیتیاں ہیں، اس کا مطلب اے نہیں میرے محمد مصطفیٰ تو افضل ہو گئے، میں تے جدوں بھیجن لگا روحاں دے زمانے دے وچ آکھ لیا سی، معاہدہ لے لیا سی، وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، نبیاں تو پہلے وعدہ لے لیا سی کہ اگر میں تھانوں نبوت عطا کراں، حکمت والیاں کتاباں عطا کراں، میں تھانوں رسالت عطا کراں، تے میرا سونا نبی پھر آوے، تھوڑی بھی تصدیق کرے، تھوڑیاں کتاباں دی بھی تصدیق کرے، تو پھر میرے محمد ایمان لے آؤ گے کہ نہیں؟ رب نو نہیں پتا کہ میں آخر تے بھیجنا ہے محمد مصطفیٰ، تے 1,24,000 پیغمبر گزر جانے تے ایک بھی موجود نہیں ہونا محمد مصطفیٰ دے زمانے، تے میں کیڑا ہے تصدیق نامہ لے رہا۔ رب کی فرماندا پہ کہ کیا تساں پھر ایمان لے آؤ گے میرے محمد مصطفیٰ تے، کیا اس دا ساتھ دیو گے؟ ہن دسو ایمان لیانا تے ساتھ دینا دا مطلب کی ہے؟ موجود نے، موجود نے تے پھر ہے نا، یہ میں تے نہیں آخدا، رب دا قرآن فرماندا ہے کہ میں بھیجن تو پہلے انہاں تو معاہدہ لیا، وعدہ لیا، انہوں نے آکھیا اسی وعدہ کیتا، رب فرمایا پھر سارے ایک دوجے تے گواہ ہو جاؤ، جا رہے نے آکھیا سا ایک دوجے تے گواہ بن گئے ہاں، رب فرمایا تسا ایک دوجے تے گواہ بن گئے ہو، میں اللہ تھوڑے سارے تے گواہ بن گیا، تسا یہ وعدہ کر دیتا ہے۔ سمجھ آیا؟ ہن آدم تو عیسیٰ تک کسے نبی دے وچ کوئی معجزہ، کوئی کرامت، کوئی پاور منسو میرے محمد مصطفیٰ دے وچ اس نالوں بھی زیادہ ہو سی، کیونکہ او نبی نے، مقتدی نے، امام النبی ہے، امام الانبیاء نے،
سید المرسلین ہے. اگر تسا مندے ہو کہ حضرت عیسیٰ مردہ نو زندہ کر سکتا ہے تے وہ مقتدی اگر کر سکتا ہے تے محمد مصطفیٰ بھی کر سکتے ہیں. آپ بھی حضرت جابر دی بکری نو زندہ کر سکتے ہیں, بچیاں نو بھی زندہ کر سکتے ہیں, ماں باپ نال قبر تے جا کے گل بات بھی کر سکتے ہیں. جدوں عیسیٰ نو زندہ کرنا مندے آؤ تے عیسیٰ دا نبی جیڑا ہے تے امام جیڑا ہے, عیسیٰ تے او نبی ہے. رب نے یہ بھی بڑا راز رکھے ہے. محمد مصطفیٰ تے دور دی گل, او تے امام الانبیاء ہیں نہیں ہیں. قرب قیامت دی کوئی حدیث اٹھا کے دیکھ لو, حضرت عیسیٰ علیہ السلام اتارے جان گے, آپ اترن گے دمشق دی مسجد دے مینار دے وچوں, فرمایا آپ دی زلفاں چوں قطرے پانی دے گر رہے ہون گے, اور پھر جدوں آپ آن گے حضرت امام مہدی موجود ہون گے اور صفاں بنی ہوئی ہون گیاں. حضرت امام مہدی آکھن گے حضور آؤ آ کے جماعت کراؤ, آپ فرمان گے نہیں میں نبی بن کے نہیں محمد دا امتی بن کے آیا, میں محمد دا, بولو بولو, میں محمد دا امتی بن کے آیا, میں ہن نبی نہیں بن کے آیا. ہن امامت حضور تسی کراؤ گے, تسی اولاد محمد مصطفیٰ. امامت حضرت امام مہدی کران گے تے حضرت عیسیٰ علیہ السلام پیچھے صف وچ کھلون گے. تے میرے دوستو یہ تے امام مہدی دا سونا نانا محمد مصطفیٰ ہے, اس دیاں شاناں کیا ہون گیاں. سل ایویں نہیں احمد رضا خان بریلوی فرما دیتی, رب دے قرآن دی ایت دا ترجمہ کیتا ہے, فرمایا قد جاءکم برہان من ربکم, میرا سونا محبوب سر تو پیر تک معجزہ بن کے آیا نہیں.